اچھا آسمان دی چوڑائی کتنی ہے؟ 500 سال دا راستہ ایک آسمان دی چوڑائی. یہ 7 آسمان ہو گئے. درمیان کتنا فاصلہ ہے؟ درمیان کتنا فاصلہ ہے؟ آسمانہ دے درمیان آسمان دنیا تو لوگ محفوظ تک کتنا فاصلہ ہے؟ حساب گھر چ بیٹھ کے لالم ہے 40 سال دی مسافت. کتنی مسافت ہے؟ 40 سال دی مسافت ہے. میں آخیا جیڑا نبی ماں دے پیٹ وچ رہ کے 40 سال دی مسافت تے چلن والی کلم دی آواز نو سن سکدا ہے، او میں جے گنہگار دا قبر انور وچ رہ کے درود و سلام نہیں سن سکدا. کیا بات، سبحان اللہ سبحان اللہ. اچھی آنکھ نہ ذرا سبحان اللہ. وہ قبر انور وچ رہ کے سارے درود و سلام و نبی نہیں سن سکدا. بلند آواز نال آکھ نہ ذرا سبحان اللہ. یقیناً نبی دیکھدا بھی ہے، نبی سندا بھی ہے، نبی جاندا بھی ہے، نبی پہچاندا بھی ہے. اچھا 12ویں گل ہے نبی کیویں جاندا ہے؟ نبی نو تے دیوار دے پیچھے دا علم نہیں. لوگ آدھے نا میں تنقید کرن نہیں آیا، میں لڑائیاں پواون نہیں آیا، مگر ہر شخص نو حق حاصل ہے اپنے مسلک اور عقیدہ دی گل کرے. دعوت فکر دینا ضروری سمجھنا. 12ویں نبی نو تے دیوار دے پیچھے دا علم بھی نہیں. اچھا من لیا اے پیچھے کائنات مثل دیوار ہے، نہ توانو پتہ ہے نہ مینوں پتہ ہے اے دے پیچھے کے پیا ہوندا، کوئی کھڑا ہے یا نہیں کھڑا، نہ جڑا پار کھڑا ہے اونوں پتہ ہے کہ مجمع وچ کیڑا ستا بیٹھے تے کیڑا جاگدا بیٹھے. نہیں نہ پتا، کیونکہ او دیوار دے اس پار ہے اساں اس پار ہیں. سمجھدار بیٹھے ہوئے جٹ بیرا بیٹھے ہوئے، میں سادے سادے لفظیں گل بیٹھا کرنا. تیرے کول پوچھنا اساں بیٹھے ہیں سانو نہیں پتا پار کیا پیا تھیندے، اڈو والے کو نہیں پتا ایڈے کیا پیا تھیندے. تیرے کول پوچھنا جیڑا ان دیوار دے اتے چڑھا بیٹھا ہوئے. سبحان اللہ کیا بات. تارے سمجھن تو صدقے جی آکھنا ذرا سبحان اللہ سبحان اللہ. جیڑا دیوار دے اتے بیٹھا ہوئے او آر آلیاں نو ویکسی پار آلیاں نو ہی ویکسی. جی آکھنا ذرا سبحان اللہ. جیڑا دیوار دے اتے بیٹھا ہوئے او آر آلے پاسے بھی ویکسی پار آلیاں نو ویکسی. 12ویں کوئی دلیل؟ میں آکھیا معراج دی رات. کیا بات. اچھی آکشنا ذرا سبحان اللہ. سبحان اللہ. میرے تو قبل بھی قبلہ علامہ صاحب نے کچھ جملے معراج شریف دے حوالے نال بیان فرمائے، مگر میں بھی 2-4 جملے میں عرض کرنے. معراج دی رات میں نا ایک مقصد یہ بھی کہ محبوب لا مکانہ تے آ جا، محبوب لا مکانہ تے آ جا. ہن ذرا توجہ جڑی گل میں کرنا چاہنا. معراج دی رات علماء تو سنی بدے جبرائیل ایک امین آئے. میرے تو قبل علامہ صاحب نے بھی بیان کیتا کہ جبرائیل نے میرے حضور دے قدم چومے. اچھا چلو وہ اپنے انداز بیان کر گئے. اسے مقام تے ایک جملہ میں بھی سنا دے. سبحان اللہ کیا بات. اگر ذہن حاضر ہوئے سبحان اللہ. معراج علی رات حضور دے قدم چومے جبرائیل امین نے. اچھا جبرائیل دے نامہ جو ایک نام ہے روح القدس. کیا نام ہے؟ روح اے دا پتہ ہے معنی کیا ہے؟ پاک روح. کیا معنی ہے؟ پاک روح. ہن ذرا اے کنن دے پردے ہٹا کے میری گل سنے. اے دا نام ہے پاک روح. معراج علی رات اس پاک روح نے قدم چومے میرے نبی دے. سبحان اللہ. اس پاک روح نے قدم چومے میرے نبی دے. پتہ چلیا جڑیاں پاک روحاں اوہے اللہ والیاں دے قدم چومدیاں. پلید روحاں اللہ والیاں دے نیڑے نہیں آندیاں. سبحان اللہ سبحان اللہ کیا بات. سمجھو ہوئے آخر ذرا سبحان اللہ. سبحان اللہ. اور اچھی آخشہ ذرا سبحان اللہ. توجہ جڑیاں پاک روحاں او اللہ والیاں دے قدم چومدیاں. یہی وجہ واسطے تے میں یاد رہنا جڑیاں پاک روحاں کوئی تاجدار گورڑا دے قدم آئے، کوئی پیر بارو دے قدم آئے، کوئی پیر سواق دے قدم آئے، جناب کوئی پیر پٹھان دے قدم آئے، کوئی غوث جلی دے قدم آئے، کوئی ہند الولی دے قدم آئے. سبحان اللہ سبحان اللہ. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے خلافت، نعرے حیدری، معراج مصطفیٰ، علماء اہل سنت. سبحان اللہ سبحان اللہ. پلید روحاں کیا بات. پلید روحاں او اللہ والیاں دے نیڑے نہیں ویندیاں. اللہ والیاں دے نیڑے اور بولو تو صحیح نا نہیں ویندیاں. جڑی ہیں نا پلید روحاں ہی وجہ واسطے کوئی تاجدار گولڑا نو بھونک دے، ہاں جی کوئی غوث اعظم نو بھونک دے، کوئی ہند الولی نو بھونک دے. جڑیاں پلید روحاں کوئی پیر سواق نو بھونک دے، کوئی پیر بارو نو بھونک دے. جڑیاں پلید روحاں کوئی بابا خادم حسین رضوی نو بھونک دے. اور بولو تے صحیح نا
اے پلید روح جڑی اللہ والیاں نو بھونکے اج تو بات سمجھ میں آئے جڑا کوئی اللہ والیاں نو بھونکے سمجھ جانا کہ پاک روح نہیں جڑا امیر المجاہدین نو بھونکے سمجھ وجنا اے کوئی پاک روح نہیں اے دا تعلق پلید روحاں دے نال ہے ہی وجہ واسطے اللہ والیاں نو پہ بھونک دے اوے بولو نا ذرا سبحان اللہ سبحان اللہ۔ اچھا بلا ڈرے بھی نہ کرو جی وہ مولوی جو ہویا ہن ہاں جی کیا کریے ہن علاقے دا ہویا خطاب بھی سننے ہیں تقریراں بھی سننے ہیں سر بھی وڈی مرے نے اے نہیں ویکھنا پہلے بھی علامہ صاحب آکھن ویکھنا ایویں کہ اے بندہ سرکار نال کتنی محبت کر دے اور جنہ دی نسبت میرے محبوب نال ہے انہاں دے نال کی میں محبت کر دے یاد رکھ اگر سرکار نال محبت کرے سرکار دے نسبت والیاں نال محبت نہ کرے کیا بات سمجھ منی یہ کوئی سچا عاشق نہیں ہے سچا عاشق نہیں ہے عاشق تے او ہے سرکار دا سچا تے سچا عاشق ہوے کہ ہر اس چیز دا ادب بھی کرے محبت بھی کرے جے دی نسبت سرکار دے نال ہوے سبحان اللہ سبحان اللہ اچھی آکھنا ذرا سبحان اللہ سبحان اللہ۔ تے اپنے ہاں تے رواج ہے کوئی نہ با مولی ہونا چاہیے داڑھی وڈی ہونی چاہیے بھاویں نبی دے صحابہ نو بھونکے تے بھاویں حضرت امیر معاویہ نو بھونکے سارے واسطے بڑا مولی جو ہویا وڈا مولی جو ہویا جڑا نبی دے صحابی نو بھونکے او وڈا مولی ہے او دے جیاں تے بدبخت کوئی نہیں ہو سکدا اوے بولو تے صحیح نا نبی دے صحابی دے نا تے آپ چھٹ ذرا سبحان اللہ ہر صحابی ہے نبی جنتی یاد رکھیں عقیدہ رکھ نبی دا ہر صحابی جنتی نبی دا ہر صحابی جنتی جنہ دا اے عقیدہ نہیں بھلے نہ بولو جنہ دا عقیدہ ہے وہ بولو نبی دا ہر صحابی ہر صحابی اچھی نبی جنت ہر صحابی نبی